وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا تکریم ہے لازم سیدان دی پر سید ہندہ کونے آویخ حدیث پیغمبر دی تیرے دھپ جن سارے دھونے تے آقا چگ کے حسن نو تلیاں تے لگے فرمانے اے بچڑا میرا سید ہے دسو اس تو سونا کون ہے مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اج دے اس پروگرام دے کنوینئر جناب مولانا عبدالغنی محمدی صاحب اور ساڈے میزبان حاجی شہباز صاحب و دیگر احباب جماعت اللہ پاک سب نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے میرے تو قبل بھائی انعام الرحمن محمدی صاحب سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور منقبت ذکر کر چکے نے اس تو پہلا حضرت ربانی صاحب حافظہ اللہ تعالی بھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی بالعموم اور جناب سیدنا حضرت علی المرتضیٰ دی بالخصوص عظمت اور شان بیان کر چکے پچھلے دنوں دے اندر میں گجراں والا آیا ساں تے میں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی عظمت منقبت اور شہادت دا ذکر کر چکے ہیں تو میں مناسب سے سمجھیا ہے کہ آج تہاڈے سامنے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور شہادت دا ذکر کیتا جائے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نام ہے عثمان اور جڑا لفظ عثمان ہے اے دے وچ 5 حروف نے کنے
پانچ وری تے بولو کنے پانچ جویں آپ دے نام دے حروف پانچ نے ایویں اج آپ دیاں صفتاں بھی پانچ بیان کرنیاں نے پہلی آپ دی صفت یہ ہے کہ آپ ذوالنورین ہیں دوسری آپ دی صفت یہ ہے کہ آپ ذوالہجرتین ہیں تیسری آپ دی صفت یہ ہے کہ آپ سخیاں دے پیشوا ہیں اور چوتھی آپ دی صفت یہ ہے کہ آپ پیکرے شرم و حیا نے اور پانچویں آپ دی صفت یہ ہے کہ آپ پیکرے صبر و رضا نے یہ پانچ صفتاں جو تواڈے سامنے ذکر کیتیاں جان آؤ سب تو پہلی صفت تو آغاز کرنے ہیں پہلی آپ دی صفت یہ ہے کہ آپ ذوالنورین نے یعنی دو نوراں والے عام ساڑی اردو زبان اندر بیٹی تے ایک لفظ اے بھی بولیا جاتا ہے کہ اے میری نور نظر ہے لاڈ وچ آ کے پیار وچ آ کے باپ اپنی بیٹی نو کہہ دیتا ہے اے تے میری آنکھاں دا نور ہے میری نور نظر ہے تو اس تناظر دے اندر نبی پاک علیہ السلام کی دو نور نظر سیدنا حضرت عثمان کے نکاح میں بعض لوگاں دا موقف ہے کہ نبی پاک دی ایک کوئی بیٹی سی حالانکہ یہ موقف غلط ہے صحیح موقف ہے کہ نبی پاک دیاں کنیاں بیٹیاں سن بولو چار بیٹیاں اور یہ اشارہ کنایا اللہ پاک نے قرآن پاک اندر بھی فرمایا ہے لیکن قرآن پاک اندر جو اشارہ کنایا آیا ہے وہ تو پہلا ایک مسئلہ سمجھ لو کہ بیٹی نو اپنی پنجابی زبان وچ کی کہندے نے تھی کہندے نا تے اردو وچ کہہ دیندے نے بیٹی تے انگلش وچ کی کہندے نے انگا جڑا کچھ آکھیا ہے تے اگے آ گئی عربی وچ بیٹی نو کہندے نے بنتن کی کہندے نے بنتن ایک بیٹی ہوئے تے بنتن دو ہون تے بنتین زیادہ ہو جان تے بنات ہون سنو قرآن پاک دی آیت ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اردوزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا یا ایوہ النبی قل ازواجکا و بناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی کلی ازواجکا اپنیاں بیبیاں نو کہہ دیو وبناتکا
اپنیاں بیٹیاں نو پردے دا حکم دے دیو۔ اگر ایک بیٹی ہوندی اللہ فرماندے کلی ازواجکا و بنتکا، اگر میرے پیغمبر دیاں دو بیٹیاں ہوندیاں اللہ فرماندے کلی ازواجکا و بنتیکا، لیکن اللہ پاک نے واحد دا لفظ بھی نہیں بولیا، تسنیہ دا بھی نہیں بولیا، بلکہ اللہ پاک نے جمع دا لفظ بولیا، فرمایا کلی ازواجکا و بناتکا۔ سونے اپنیاں بیٹیاں نو کہہ دیو، لہذا پتہ لگا میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، اللہ اللہ سب تو بڑی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، اس تو چھوٹی بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، اس تو چھوٹی بیٹی دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور سب تو چھوٹی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ۔ یہ ساریاں میرے نبی دیاں بیٹیاں، عظمت والیاں، شان والیاں، اللہ والا کڈی پیاری گل کردا ہے۔ عائشہ صدیق دی بیٹی ہے، زہرا نبی دی بیٹی ہے، اے شجرہ کو کردا ہے، اس گل تو منکر سڑدا ہے۔ مومن دا سینہ ٹھردا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، آشان دساں تینوں آقا دیاں دھیاں دا، آشان دساں تینوں آقا دیاں دھیاں دا، زینب زہرا کلثوم نالے پاک رقیہ دا، اے دھیاں ہن رسول دیاں نالے بہنا ہن بطول دیاں، اے دیاں ہن رسول دیاں نالے بہنا ہن بطول دیاں، ارشاد رب اکبر دائے، اس گل تو منکر سڑدا ہے۔ مومن دا سینہ ٹھردا ہے، مومن دا سینہ مومن دا سینہ ٹھردا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم، انہاں 2 بیٹیاں میرے پیغمبر دیاں جنہاں دا نکاح سیدنا حضرت عثمان نال ہویا، پہلی میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ، رقیہ کا معنی پناہ مانگنے والی، انہاں دا نکاح سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نال ہویا۔ اللہ پاک نے ایک بیٹا بھی عطا کیتا جدا نام عبداللہ رکھیا، لیکن چھوٹی عمر دے اندر وہ بچہ اللہ نو پیارا ہو گیا، دنیا چھڑ کر کے چلا گیا۔ سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا نے حضرت عثمان دے نال پہلے ہجرت حبشہ کیتی، پھر ہجرت مدینہ کیتی، ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے، ادھروں غزوہ بدر آ گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عثمان میری بیٹی بیمار ہو گئی ہے، تیری بیوی بیمار ہو گئی ہے، تو رقیہ دے کول رہے گا، او دی عیادت کرے گا، او دی دیکھ بھال کرے گا۔ اللہ اللہ اسی بدر وچ لڑن واسطے جاواں گے۔ سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ کردے نے محبوبہ میں بھی بدر وچ جانا چاہنا، میں بھی لڑائی کرنا چاہنا۔ نبی پاک نے فرمایا عثمان تو رہے گا مدینے دے اندر، تو رہے گا اپنی بیوی دے کول، تو رہے گا میری بیٹی دے کول۔ اللہ پاک جڑا اجر بدر وچ لڑن والیاں نو عطا کرے گا، اللہ پاک کوئی اجر مدینے وچ رہ کے تینوں عطا کر چھڑے گا۔ اللہ اللہ میں قربان جاواں سیدنا
حضرت عثمان غنی رضی اللہ تعالی مدینے وچ رہ گئے، میرے پیغمبر دے صحابہ بدر اندر گئے، اللہ پاک نے فتح نہ نوازیا، واپس آئے، مدینے دے لوگ میرے نبی دا استقبال کرن واسطے مدینے تو باہر نکلے، میرے پیغمبر کر کے نظر دوڑائی، فرمایا استقبالیو تہاڈے اندر جناب عثمان نہیں نظر آندے پے، محبوبہ عثمان تے قبرستان وچ موجود ہے، فرمایا خیر ہوے عثمان قبرستان وچ کی پیا کردا ہے، محبوبہ اج تہاڈی بیٹی رقیہ جڑی بیمار ہے اور دنیا تو چلی گئی ہے، فوت ہو گئی ہے تہاڈی بیٹی، میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں، میرے پیغمبر رون لگ پے اور رو کے میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے نے دلونی علی قبریاں، مینوں رقیہ دی قبر تے لے جاؤ، میرے پیغمبر سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ دی قبر تے پہنچے، میرے پیغمبر دیاں اکھاں وچ آنسو نے، سیدنا حضرت عثمان دیاں اکھاں اشکبار نے، میرے پیغمبر نے حضرت عثمان نو دلاسا دیتا، فرمایا عثمان گھبرانا، محبوبہ غم ہے بڑا رقیہ تے جان دا، لیکن دوجا غم میں وے ہن میرا تہاڈا رشتہ مک گیا، میرا تہاڈا ناتا مک گیا، میرا تہاڈا تعلق مک گیا، جڑا اللہ پاک نے دامادی دا رشتہ مینوں دتا سی او ختم ہو گیا ہے، میرے پیغمبر نے فرمایا عثمان گھبرانا، عثمان پریشان نہ ہو، میں تینوں اپنی دوسری بیٹی سیدہ ام کلثوم دا نکاح دے دیواں گا، تو سیدہ ام کلثوم دا نکاح میرے پیغمبر نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ کر دیتا، کلثوم کا معنی بارونق چہرے والی، سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے نال ہو گیا، سیدہ ام کلثوم بھی زیادہ دیر تک زندہ نہ رہیاں، دنیا تو چلیاں گئیاں، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ پھر روندے پینے، میرے پیغمبر نے حضرت عثمان دی عظمت دے اندر تاریخی جملے ارشاد فرمائے، فرمایا میری عثمان ہن بیٹی کوئی نہیں میرے کول موجود، اگر ہور بھی بیٹی ہوندی تے میں او بھی تیرے نکاح وچ دے دیندا، حضرات دی مکار مورخین لکھتے ہیں، سیرت نگار لکھتے ہیں، اللہ دی زمین تے حضرت عثمان صرف ایکو ایسے شخص نے جنہوں اللہ پاک نے کیسا اعزاز دیتا ہے جڑا پوری انسانیت وچ کسے کو کوئی نہیں، اعزاز اللہ نے صرف سیدنا عثمان کو دیتا ہے، کیڑا اعزاز ہے، کسے نبی دیاں دو بیٹیاں یکداب دی کرے، اگر کسے بندے دے نکاح اندر نے جو سیدنا حضرت عثمان دے نکاح اندر نے، اے اعزاز اللہ پاک نے پوری دنیا دے وچ اگر عطا فرمایا ہے تے صرف حضرت عثمان نو عطا فرمایا ہے، پوری انسانیت میں یہ اعزاز صرف ایک انسان کے پاس ہے جس کا نام ہے سیدنا حضرت عثمان، گج کے کہو رضی اللہ تعالی۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی کتنے بڑے ذات دے مالک نے، ذوالنورین ذوالنورین، اللہ اکھیاں دا اتارا ہے، نالے دل دا سہارا ہے، جیدہ نوری حیا کر دل عثمان پیارا ہے، اور جیدہ نوری حیا کر دل عثمان پیارا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا، ہم زلفی علی دائیں داماد نبی دائیں، ہم زلفی علی دائیں داماد نبی دائیں، جیدہ اج بھی مدینے بچ موجود چبارا ہے، جیدہ اج بھی مدینے بچ، میں آپ کے آیا، جیدہ اج بھی مدینے بچ موجود چبارا ہے،
अखियां दा उतारा है नाले दिल दा सहारा है जिदा नूरी हया कर दे उस्मान प्यारा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा खाल के कायनात दा कुरान है फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबायिऊनका तहत अश-शजरा फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल अस-सकीनता अलैहिम व असादहुम फ़तहन क़रीबा। अल्लाह अल्लाह ने कुर्बी पहला इदाद ते आप दा दूसरा इदाद क्या है आप ज़ुल्हिज्रतैन ने ज़ुल्हिज्रतैन दा की माना आपने दो हिजरत कीतियां एक हिजरत हबशा एक हिजरत मदीना मुट्ठी भर मुसलमान ने मक्का पाक अंदर मक्के वाले अपने जुल्म दिन ब दिन बढ़ते चले जा रहे मुसलमान मेरे पैगंबर दे कोल आए अर्ज करते ने सोनिया इजाजत शाद इजाजत दो ना असी मक्का छड़ के ते जा रहे हैं बैठे अंदर जदों हालात दे तरो जाणगे ते आ जावांगे मेरे पैगंबर ने इजाजत दे दी इन्हां हिजरत करने वाले दे अंदर सैयदना हज़रत उस्मान और आप दी तौजा मोहतरमा सैयदा रुकैया मौजूद ने मेरे पैगंबर जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दे कोल बैठे ने हज़रत अबू बकर सिद्दीक दी बेटी सैयदा अस्मा बिनते अबी बकर आईयां आकर कर दियां ने महबूबा मैं अपनी आँखां नाल वेख के आईयां हज़रत उस्मान ते उन्हां दी बीवी ते तुहाडी बेटी मक्का छड़ के जा रहे ने मक्का छड़ के हिजरत करके जा रहे ने मेरे पैगंबर दी आँखां विचों आंसू आ गए मेरे पैगंबर ने रो के फरमाया अबू बकर सैयदना हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ते उन्हां दी दौजा ते सैयदना हज़रत लूत अलैहिस्सलाम ते उन्हां दी दौजा तो बाद अल्लाह दी ज़मीन ते अगर किसे जोड़े ने हिजरत की है ते इस जोड़े दा नाम उस्मान ते उन्हां दी दौजा मेरी बेटी सैयदा रुकैया रज़ी अल्लाह तआला अन्हा अल्लाह अल्लाह ने कुर्बान जावा फिर इन्हां दोवां ने हिजरत फिर जनाब मदीने दी बड़ी हिजरत भी की थी यारो हिजरत कितना बड़ा ये कोई छोटी गल नहीं हिजरत करना कितना बड़ा सवाब है कितना बड़ा अजर है मेरे आका फरमाते ने इन्नल हिजरता तहदिमु मा काना कबला जेड़ा बंदा हिजरत कर लेंदा है अल्लाह दे रस्ते दे अंदर अल्लाह पाक ओदी जिंदगी दे पिछले सारे गुनाहां नू माफ कर छड़दा है सारियां गलतियां अल्लाह पाक ओदियां माफ करदा है इतना बड़ा अजर है हिजरत करना ये हिजरत मेरे पैगंबर दे सहाबा अज ते कोई गाने नहीं छड़दा अज ते कोई फिल्मा नहीं छड़दा अज ते कोई जनाब चरस दी भरी सिगरेट नहीं छड़दा अज ते कोई हुक्का नहीं छड़दा अज ते कोई जनाब सूद नहीं छड़दा मैं कुर्बान दावा जिन्ना कमली वाले दे मगर लग के अपना वतन भी छड़िया अपना घर भी छड़िया अपना टोटल सरमाया मेरे पैगंबर तो कुर्बान कर दिता किन्ने सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला इन्हें मेरे पैगंबर दे सहाबा जिन्ना सब कुछ पैगंबर तो लुटाया जिन्ना सब कुछ अल्लाह दे पैगंबर तो कुर्बान किया मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा मोहम्मद आ जड़ा हा लफ्ज़ है ना हा ये साडे उधर जंगली लोग उन्हां दी बोली है वो कहंदे ने आया हा गया हा कीता हा खादा हा पीता हा ये बड़ा मज़ेदार लफ्ज़ है तो मैं कहना तुसी भी मेरे नाल मिल के पढ़ोगे ना तो तुहानू भी स्वाद आएगा मोहम्मद तुसी पढ़ो ना पढ़ो मोहम्मदी साहब ते पढ़नगे ना इंशाअल्लाह मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा बोल दे नहीं
بول دے نہیں لگدا عبدل غنی دے پاوے واہ ہی کھا لینے تسی بولن اے نہیں اب دو جڑے غنی دے پاوے انہاں دی گل کر رہے ہیں اے تے عالم دین اللہ پاک کے نبی عزت نظر کر رہا ہے بولو تھوڑا جا محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ آیا اے کوئی نہیں بول دے محمد تن مسئلہ کی یار کیوں نہیں بول دے اب میں جمعرات تا دن کدی جلسہ نہیں کردا میں تہاڈی خاطر بیٹھا ہے کی کہہ رہے سن سفر کیتا میں کلا سفر نہیں کیتا میں صبر بھی کیتا میں کدو دایا بیٹھا تو پھر نہیں بول محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہاں ہوں بولے محمد دل خود انشاءاللہ سکون آئے گا قرار آئے گا محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ آمنا و صدقنا کہا فرمان نبوی تے جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ اللہ غلط کے دل جڑ کے دل رسول اللہ بے سایہ محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ اللہ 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 صداقت دا نور عدالت دا نور حیاء دا نور سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ذوالحجرتین اور آپ دی تیسری خوبی کیے حضرت دی وقار اللہ پاک نے آپ نو دناد آپ نو اللہ پاک نے سخیاں دا پیشوا بنایا کلا سخی نہیں بنایا بلکہ سخیاں بات مثال بنایا اتنی سخاوت کو کاری نہیں رکھتا جنہی سخاوت سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کی تھی اللہ نے قربان داما مدینہ پاک اندر نبی پاک تشریف لے کے آئے اللہ پانی دا انتظام کوئی نہیں میٹھے پانی دا ایک کوما وہ بھی ایک یہودی دے قبضے دے اندر وہ پانی مول بیچ دائے پیسنل پانی دن دائے نبی پاک نے فرمایا کیڑا بندہ ہے جڑا کوما خریدے اللہ درستے در وقف کرے اللہ پاک انہوں جنت عطا کرے گا میں دعا کرنا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے یہودی دے کول چلے گئے تسی گجرا والے دل ہو بھی بڑے کاروباری دے ادھر دیکھو نا میرے عثمان نے کڈا سونا طریقہ اپنایا ہے آپ فرماتے ہیں یہودی آؤ ایک کنواں بیچنا ہی وہ کہتا نہیں میں نہیں بیچنا فرمایا چلیں جے کر سارا نہیں بیچنا تے ادھا بیچ دے وہ کہتا کنواں پلا کیویں ادھا ہو سکتا ہے فرمایا میں تینوں طریقہ دسنا وا تو جو پانی مول بیچنا ہے اس کنویں دے پیسے لا منہ منگی قیمت مانگ جنی قیمت تو لائیں گا ادھی قیمت میں ادا کر دیواں گا جدو ادھی قیمت میں ادا کر دیواں گا ادھا کنواں تیرا ہو گیا ادھا کنواں میرا ہو گیا ایک دن تیرا کنواں ایک دن میرا کنواں ایک دن تو بیچ نہیں ایک دن میں بیچ لانگا انہیں آکھا بالکل ٹھیک ہے آتے موجہ پہیاں لگ دیاں نے کنواں بھی بچ جائے گا پیسے بھی آ جان گے انہیں اپنے والوں آکھا میں بڑا سیانا ماں اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ ادھے کنویں دی قیمت ادا کر دیتی پر میں ہوں ادھا تیرا ہو گیا ادھا میرا ہو گیا انہیں آکھا جی بالکل ٹھیک ہے ایک دن وہ دیواری آئی انہیں جناب پانی مول بیچیا لوگانوں اگلے دن جناب عثمان دیواری آئی فرمایا 1 روپیہ نہیں لینا سارے بھر لو فری بھر لو اپنے بھی لے جاؤ بیگانے بھی لے جاؤ اور جنہاں نو مفت لبدا ہوے انہاں مل کا تو لینا ہے اپنے بھی بھر کے لے گئے یہودی بھی لے گئے عیسائی بھی لے گئے انہاں اج دا بھی بھر لیا تے کل دا بھی بھر لیا اگلا دن یہودی دا آیا تے یہودی ویلا بیٹھا مکھیاں مارے پیا کوئی پانی لین ہی نہ آوے کو مل کے
دے لینا سی ایک دو دفعہ جی ٹکور ہوئی نا تے سیدنا حضرت عثمان دے گھر گیا پہلے حضرت عثمان گئے سن ہن ہو گھر گیا ہے سیاست نو کہندے نے بزنس نو کہندے نے کاروبار نو کہندے نے کسی نال ملنا برتنے نو کہندے نے اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالی دے کول آیا آکھدا عثمان میں اگلا ہفتہ بھی بیچنا چاہنا وا فرمایا اگے قیمت تیری مرضی دی ہن قیمت میری مرضی دی اللہ اللہ نے آکھا جویں کہندے میں کرن تیار ہاں جڑے کو 4 دنے دے گے حضرت عثمان نے پورا گھوما اللہ پاک دے رستے اندر وقف کیتا او دے وچوں پانی دا کر کے پیالہ بھریا میرے پیغمبر دی خدمت اندر لے کے حاضر ہو گئے محبوبہ اے اس کنویں دے وچوں میں پانی تواڈے لے کے آندا ہے اے ہوش فرماؤ نا میرے پیغمبر نے ہاتھ اگے کیتے حضرت عثمان نے پیالہ پیچھے کیتا محبوب اج میرا دل ہور بھی جیا کردا ہے پر میں کی دل کردا ہے سونیا دل کردا ہے ہاتھ میرے ہون تے ہون تواڈے وان پر میں کوئی گل نہیں عثمان میرے پیغمبر نے پیالہ نیڑے کر دیتا نبی پاک نے پانی پی لیا پانی پین تو بعد نبی پاک نے فرمایا عثمان میں تیرا بدلہ جلدی اتار دیواں گا سونیا کادا بدلہ فرمایا آج ہاتھ تیرے سن ہونٹ میرے سن اللہ بڑی جلدی وقت لے کے آئے گا ہاتھ میرے کھون کے ہونٹ تیرے کھون کے تے پیالہ حوض کوثر دا ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں پیالہ دے کو سردا ہوئے گا اللہ غزوہ تبوک دا موقع آیا اور بندے کو پیسے ہونا بڑی گل نہیں اللہ دے راستے وچ خرچ کرنا بڑی گل ہے ایتھے بڑے بڑے مالدار پینے بڑے بڑے پیسے والے پینے اسی سارا سال اللہ پاک دے راستے وچ خرچ کرم تے جمعے پڑھائیے اللہ دے راستے وچ خرچ کرم دا فائدہ جے فائدہ جے فائدہ جے تے جدن جمعے وچ فنڈ مانگ لئیے نا تے بندے انج نہ دا اکھا تاں کر کے انج ویدے نے جویں اسی انہاں دے دوویں گردے ہی منگ لے ہوندے بھی دوویں گردے ہی کڈ انج بندے ویکھدے نے اے پیسے ہونا وڈی گل نہیں وڈی گل ہے بھی اللہ دے راستے وچ خرچ کرن دا جگرا ہوے اے جگرا جناب عثمان کولے اللہ اللہ میں قربان جاواں غزوہ تبوک دا موقع آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے نے دور دی جنگ ہے بڑا لمبا پینڈا کرنا ہے تبوک جانا ہے فنڈ دی لوڑ جی اللہ دے راستے دے اندر فنڈ خرچ کرو سیدنا حضرت عثمان کھڑے ہو گئے محبوبہ کو 100 اونٹ غلے سمیت دادرا سمیت میں دیاں گا عثمان اللہ تیرا بھلا کرے بیٹھ جا حضرت عثمان بیٹھ گئے لیکن چندے دی ہور لوڑ نے میرے پیغمبر نے دوبارہ اعلان کیتا حضرت عثمان پھر کھڑے ہو گئے تے پھر جناب حضرت عثمان رضی اللہ تعالی کر دینے محبوبہ 100 اونٹ میں اور دیاں گا نال غلے دلب دے آیا ساتھ عثمان سمیت فرمایا عثمان اللہ تیرا بھلا کرے لیکن گھور ضرورت ہے سیدنا حضرت عثمان دوبارہ پھر کھڑے ہو گئے محبوبہ 100 اونٹ میں اور دیاں گا اللہ نظرہ صاحب کرو خط 300 اونٹ کنے دے بن جاندے نے حضرت دی بکار 300 اونٹ جناب عثمان نے غزوہ تبوک اندر دے دیتے میرے پیغمبر نے فرمایا نہیں نہیں اجے اور لوڑے نا اللہ اللہ نے قربان جاواں تے سیدنا حضرت عثمان کھڑے ہو کے اپنے گھر چلے گئے تشریف لے گئے گھر تے تھوڑی دیر تو بعد گھروں واپس آئے تے آپ نے جناب بیٹی تھیلی بھری ہوئی ہے دیناراں دی ایک روایت اندر آندا ہے آپ نے تھیلی بھری ہوئی تھری انج مرو انج تھیلی جناب حضرت عثمان نے انج کر کے نا انج تھیلی جناب حضرت عثمان نے بنائی ہوئی انج جناب اب میرا تے بٹوا بھی نکا جہا ہے بھی ہوڑا جہا ہے انج کر کے جناب عثمان نے انج کر کے نا ایک روایت اندر آندا ہے حضرت عثمان نے انج کر کے تھیلی بھر لی پوری تھیلی تے بھر کے دیناراں دی انج لے کر گیا میرے پیغمبر دی خدمت دے اندر تے لے آ کے میرے پیغمبر نے انج کر کے پکڑا دیتی دیناراں دی تھیلی ایک روایت اندر انج آندا ہے تے دوسری روایت اندر انج آندا ہے حضرت عثمان نے جھولی بھری ہوئی ہے دیناراں دی پوری جھولی بھری ہوئی ہے انج کر کے تے وہ دینار دی پوری جھولی میرے پیغمبر دے دامن دے اندر الٹا دیتی ہے تے نبی
پاک علیہ السلام نے سیدنا حضرت عثمان جو تھیلی انج کر کے پوٹڑی اپنے ہاتھ اندر پکڑی ہے. حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر جی کر کے انہوں سٹ دینے انج میرے نبی انج کر دینے نالے فرماتے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم. میں غور کیتا انج کرم دا کی مانا انج سٹن دا کی مانا جڑی مینوں گل سمجھ آئیے وہ اے سمجھ آئیے کئی کالے لوگ کہندے نے کئی بڑی گلاں کردے نے عثمان نے کی کیتا بدر وچ بھی نہیں سی فلاں جگہ تے بھی نہیں سی عثمان جنتی کیویں ہو گیا. میرے پیغمبر انج کر کے تھیلی نو سٹ دینے نالے فرماندے نے عثمان نو کہن والیو عثمان نے کیتا کیے آ ویکھو عثمان دا کم آ ویکھو عثمان دا سرمایہ ما ذرہ عثمان ما عمل بعد اليوم. عثمان نے اے کر کے بکھایا کہ میں نبی گواہی دینا اج تو بعد ثبوت نال میری گواہی سن لو. عثمان اگر مرتے دم تک کوئی عمل بھی نہ کرے اللہ پاک نے دیتے جنتوں واجب کر چھڑیا ہے. ما ذرہ عثمان پوچھنے والوں عثمان نے کیا کیا ہے یہ ثبوت ہے عثمان کی کمائی کا. عثمان نے وہ کیا جو تم میں سے کوئی بھی نہیں کر سکتا. اللہ اللہ میں قربان جاواں رتبہ خدا بدایا ہے تو سبحان اللہ. رتبہ خدا بدایا عثمان باقیادہ. رتبہ خدا بدایا عثمان باقیادہ. عرش بریت چرچا سخیاں دے پیشوا دا. رتبہ خدا بدایا عثمان باقیادہ. اللہ اللہ نے قربان جاواں صلح حدیبیہ دا موقع ہے میرے پیغمبر نے جناب عثمان نو سفیر بنا کے بھیجیا ہے. عثمان جاؤ نا مکے والے نو دسو نا اسی لڑن نہیں آئے اسی تے عمرہ کرن واسطے آئے ہاں. سیدنا حضرت عثمان گئے دولت مند بندے امیر بندے بزنس مین بندے تے مکے والے اگے پیچھے دے پھردے اگے پیچھے دے پھردے عثمان دے. عثمان تیرے واسطے بیت اللہ دا دروازہ کھولنے ہاں تیرے واسطے صفا مروہ دے دروازے کھولنے ہاں تیرے واسطے چاہے زمزم کھولنے ہاں پانی پی رج رج کے طواف کر رج رج کے صفا مروہ دی صحیح کر رج رج کے. تو کر سکنا ہے طواف تیرا نبی نہیں کر سکتا. تو پانی زمزم دا پی سکنا ہے تیرا نبی نہیں پی سکتا. تو صفا مروہ دی صحیح کر سکنا ہے تیرا نبی نہیں کر سکتا. تے میرے عثمان نے کی جواب دیتا سرکار جے نہ خوسن میں نہ طواف کر سا محبوب نال جیسا محبوب نال مرسا. ویکھو پیارے تے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا. رتبہ خدا بدایا عثمان باقیادہ. اللہ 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 میری گھر تزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبهم فأنزل السکینة علیہم وأصابهم فتحا قریبا. وفا کا اور سخیوں کا پیشوا عثمان ایک تیسری صفت ہے کہ سیدنا حضرت عثمان دی چوتھی صفت کی ہے آپ پیکر شرم و حیا نے. اللہ پاک نے آپ نو حیا دا پیکر بنایا حیا والا بنایا. اللہ اللہ میں عثمان جناب عثمان دی سیرت سنن والے جوانوں تسی بھی حیا دار بن جاؤ. پردے دے اندر سنن والیو میریو بہنوں جناب عثمان دی سیرت تسی بھی حیا دار بن جاؤ. جڑا لڑکا حیادار ہوئے گا وہ اکھاں چک چک کے غیر دیاں لڑکیاں تے عورتاں ول نہیں ویکھے گا. جڑی بہنا حیادار ہوئے گی وہ کدی اکھاں چک چک کے غیر مرماں ول نہیں ویکھے گی. حیادار بن جاؤ نا. سیدنا حضرت عثمان نبی پاک علیہ السلام تشریف فرما رہے. سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ کا گھر ہے
حضرت ابوبکر صدیق آئے، میرے پیغمبر چادر پہن کے بیٹھے نے، آپ دی ران مبارک تو کپڑا ہٹیا ہے۔ حضرت ابوبکر آئے، نبی پاک بیٹھے رہے، حضرت عمر آئے، نبی پاک بیٹھے رہے، سیدنا حضرت عثمان آئے، آپ نے جلدی جلدی ران تے کپڑا پا لیا۔ تو جدو سارے چلے گئے نا تو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک گل نوٹ پہ کر دیا تھا، ماں عائشہ ایک گل نوٹ، ماں عائشہ ظہیر ماں عائشہ سیدہ عائشہ کر دیا نے، سونیا میں ایک گل تھوڑے کو پوچھنا چاہنی ہوں، پھر میں پوچھا عائشہ کی گل ہے، محبوبہ تاری ران مبارک تو کپڑا ٹے آیا تے ابوبکر صدیق آئے میرے بابا، تسی ہوئے بیٹھے رہے، سیدنا حضرت عثمان آئے، عمر آئے، تسی ہوئے بیٹھے رہے، تے جدو سیدنا حضرت عثمان آئے نا تو چھتی چھتی اپنی رانوں تے کپڑا پا لیا، وجہ کیے تے میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے نے عائشہ میں اودا کیوں نہ حیا کراں جے عرشاں دے فرشتے بھی حیا کر دے رہے، آسمان دے فرشتے بھی جدا حیا کر دے رہے، میں اودا کیوں نہ حیا کراں۔ عثمان حیا دار عثمان غیرت مند عثمان شرم تے برم والے عثمان، آؤ میرے بھائیو حیا دار بن جاؤ، آؤ نوجوانوں حیادار بن جاؤ، آؤ میری بہنوں حیادار بن جاؤ۔ اللہ نے قربان جاواں، یہ ہوگی چوتھی صفت تے پنجویں صفت جناب عثمان دی کیے، آپ پہ کرے صبر و رضا نے، آپ پہ کرے صبر و رضا نے، آپ نے صبر دیاں حداں بنا دیتیاں، صبر دیاں مثالاں قائم کر دیتیاں۔ او یار کو تھوڑا صبر ہے، او جڑا کما جناب عثمان نے آپ خرید آئے، اللہ درستی وچ وقف کیتا ہے، اج اسے کمے دا پانی عثمان تے بند کر دیتا گیا ہے۔ یار کو تھوڑا صبر ہے، وہ جس مسجد نبوی دی جگہ جناب عثمان رضی اللہ تعالی نے خرید کے لے کے دیتی ہے، اج اسے مسجد وچ نماز پڑھاؤں دی آپ کو اجازت نہیں ہے، لیکن میرے عثمان پھر بھی صبر کرتے ہیں۔ وہ کائنات دے لوگوں تھوڑا صبر ہے، کئی دنوں تو کھانا تے پانی آپ تک نہیں پہنچایا جا رہا، لیکن عثمان پھر بھی صبر کرتے ہیں۔ ایک پوچھنے والے نے پوچھا، عثمان جی تسی جناب کئی دنوں تو پیاسے ہو، کئی دنوں تو بھوک لگتی ہے، کی کرتے ہو؟ فرمایا میں روزہ رکھ لینا وا، صبح جدوں میں فجر تو پہلا روزے دی نیت کر لینا وا، پھر یہ وچ گزارا کرنا وا، تے جدوں مینوں بھوک تے پیاس لگتی ہے میں قرآن پڑھ لینا، اللہ بھوک تے پیاس دور کر چھڑدا ہے۔ قرآن روح دی غذا جن نے دسیا ہے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دسیا ہے، اللہ نے قربان جاواں انہاں محاصرے دے دناں دے اندر ایک دن سیدنا حضرت عثمان اپنے مقام دی چھت تے چڑھ گئے، آپ نے کو خطبہ ارشاد فرمایا اور باغیاں نوں مخاطب کر کے فرمایا، اے باغیوں میرے ایک گل تے دسو نا، اے جڑا کنواں مدینے دے اندر کنے خریدیا ہے؟ کیا میں نہیں خرید کر کے وقف کیتا؟ کیا نبی پاک نے نہیں سی فرمایا جڑا کنواں خرید کے دے گا اللہ نوں جنت دے گا؟ کیا میں مسجد نبی دی جگہ خرید کر کے نہیں دیتی؟ جے بالکل تسی دیتی ہو، اور میں کہ نبی پاک نے فرمایا جڑا جگہ دے گا اللہ پاک ہوں جنت عطا کرے گا۔ اپنے سارے فضائل و مناقب آپ نے ذکر فرمایا کہ صلح حدیبیہ دے موقع تے جدوں میری جناب شہادت دی خبر پہنچ گئی جھوٹی کہ نبی پاک نے میرے خون دا بدلہ لین تے بیعت کیتی ہے کہ نہیں کیتی؟ جنوں اللہ پاک دی طرفوں بیعت رضوان دا نام دیتا گیا، جی بالکل تسی کیتی ہے۔ آپ نے ساری گلاں بیان فرمائیاں، لیکن لوگوں جدوں دل سخت ہو جانا پھر دلاں تے کوئی شے بھی اثر نہیں کر دی۔ کئی بندیاں نوں تسی نہیں ویکھیا سارا رمضان تراویح وچ قرآن سنن گے، گانا پھر بھی نہیں چھڈن گے، سارے جمعے پڑھن گے، بدکاری پھر بھی نہیں چھڈن گے، نمازاں پڑھن گے، شراب نوشی پھر بھی نہیں چھڈن گے۔ اللہ کو دعا کریا کر دل سخت نہ ہو جائے۔ جدوں دل سخت ہو جاندے نے پھر بڑیاں بڑیاں نصیحتاں بھی بندے دے دل تے اثر نہیں کردیاں۔ انہاں بدبختاں دے دل سخت ہو گئے، انہاں دے دلاں تے میرے عثمان دی کسی تقریر دا کوئی اثر نہ آیا۔ سیدنا حضرت علی المرتضیٰ نوں پتہ لگا، آپ تشریف لے کر کے آئے اور پانی لے کر کے آئے۔ آپ جناب انہاں باغیاں دے نال آپ نے جناب پورے طریقے نال جناب لڑ کے پانی آپ تک پہنچایا، اور سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں امیر المومنین جی میں تواڈے اگے تین گلاں رکھنا
وا تینوں تو کسی اس گل تے عمل کر لو نا پہلی گل یہ تسی خلافت چھڑ دیو خلافت ختم کر دیو سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ فرماتے ہیں علی جی مینوں کو خلافت دا شوق کوئی نہیں لیکن نبی پاک نے میرے فرمایا سی عثمان اللہ پاک تینوں ایک قمیض پہنائے گا لوگ اتارنا چاہن گے پر تو قمیض نہ اتاری علی جی میں سمجھنا وا اس قمیض تو مراد خلافت دی قمیض ہے لہذا میں قمیض نہیں اتار سکتا اچھا پھر دوسرا آپشن تواڈے کول موجود ہے میں تواڈے واسطے ایک تیز ترین گھوڑے دا انتظام کرنا تانوں گارڈ دینا سیکورٹی دینا تانوں مکے دیاں مدینے دیاں تا چو پار کڈنے آ تسی شام اندر چلے جاؤ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کول اوتھے حالات بہتر نے اوتھے کوئی باغی کچھ نہیں کر سکتا تے سیدنا حضرت عثمان رو پے فرماتے نے پیارے علی المرتضی جی میرے کولوں نبی دیاں گلیاں دی جدائی برداشت نہیں کیتی جاندی میرا دل نہیں کرتا میں مدینہ چھڑ کر کے جاواں دل کرتا ہے مدینے وچ رواں مدینے وچ دنیا تو چلا جاواں مدینہ میرے کولوں نہیں چھڑیا جا سکدا اچھا دوسرا آپشن بھی نہیں پھر آخری آپشن موجود ہے سانو جنگ دی اجازت دیو کیونکہ تسی امیر المومنین کے حکم آپ کے ہاتھ میں آپ کے حکم کے بغیر کوئی کام بھی نہیں کیا جا سکتا آپ ہمیں حکم دیں ہم جنگ کریں گے قتال کریں گے لڑائی کریں گے مدینے کے اندر مدینے میں یہ باغیوں کی تعداد اتنی زیادہ نہیں ہے یہ ہم سے طاقتور نہیں ہے اگر ہمیں جہاد کی اجازت مل جائے ہم ان کو ایک دن میں ختم کر سکتے ہیں سیدنا حضرت عثمان غنی امیر المومنین نے کتنا پیارا جواب دیتا ہے فرمایا علی جی جویں میں نبی دیاں گلیاں دی جدائی پسند نہیں کردا ایویں میں نبی پاک دیاں گلیاں وچ لڑائی بھی پسند نہیں کردا میں نہیں چاہتا میری وجہ تو مدینے وچ خون بہے میں نہیں چاہتا میری وجہ تو میرے پیغمبر دے پاک شہر دے اندر تلواراں نکلن میں نہیں چاہتا میری وجہ تو جنگ ہوئے مدینے دے اندر میں پسند نہیں کردا واہ عثمان تیرے صبر تو صدقے جاواں واہ عثمان تیرے تحمل تو صدقے جاواں واہ عثمان تیری عظمت و سلام ہے میں کٹ سکنا لیکن نبی پاک دیاں گلیاں دامن میں خراب نہیں کر سکتا سیدنا حضرت علی المرتضی واپس آ گئے چلدیاں 18 ذوالحج دا دن آ گیا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی نماز فجر ادا فرمائی خواب آیا خواب اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت ہوئی نبی پاک نے فرمایا عثمان ہو سکتا ہے اج دی افطاری تواڈی ساڈے نال ہو جائے ہو سکتا ہے تواڈی ضیافت وزی کر لئیے خواب تو بیدار ہوئے نا آپ دے چہرے تے مسکراہٹ اپنی زوجہ محترمہ نو خواب سنایا فرمایا لگتا ہے محبوب نال ملن دا وقت قریب آ گیا ہے لگتا ہے دنیا تو جان دا ویلا قریب آ گیا ہے لگتا ہے جام شہادت نوش کرم دا وقت قریب آ گیا ہے آپ نے قرآن پاک نو پکڑیا اللہ پاک دی پاک کتاب قرآن پاک دی تلاوت شروع کر دیتی آپ نے شروع سے قرآن شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی قرآن پڑھتے چلے جا رہے قرآن پڑھتے چلے جا رہے سیدنا حضرت عثمان کی سیرت سنتے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو اور نوجوانوں عثمان دی شہادت دے سٹیٹس لگاندے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو اشتہار چھپا کے تے کانفرنساں کرواندے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو دیواراں تے بڑے بڑے فلیکس جناب عثمان دی شہادت دے بارے لگاندے ہو قرآن دی تلاوت پھر بھی نہیں کرتے ہو حضرت عثمان کی شہادت کے دن پر تعطیل اور چھٹی کروانے کے احتجاج کرتے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو عثمان کا پیغام قرآن ہے عثمان قرآن کا پیغام دے کر گئے قرآن پڑھیے ہر حالت میں قرآن کی تلاوت کیجئے ہر حالت میں قرآن نو اپنا بیلی بنا لو قرآن نو اپنا دوست
دوست بنا لو، قرآن نو اپنے سفر دا ساتھی بنا لو، قرآن نو اپنے ادر دا ساتھی بنا لو، قرآن نو اپنے خلوت دا ساتھی بنا لو، قرآن نو اپنی جلوت دا ساتھی بنا لو۔ پڑھو قرآن، پڑھو قرآن۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی قرآن پڑھن لگ پے، پڑھی جا رہے، تلاوت کیتی جا رہے، ادھر باغیاں نے دیواراں کراس کیتیاں، اندر داخل ہوئے، گھر کے اندر موجود افراد نو مارنا شروع کر دیتا۔ اس کمرے دا رخ کیتا ہے جس کمرے کے اندر جناب عثمان رضی اللہ تعالی موجود رہے۔ ایک باغی بدبخت اگے بڑھے آئے، انہیں اگے بڑھ کے تلوار جناب عثمان رضی اللہ تعالی مارنا چاہیے۔ آپ دی زوجہ محترمہ سیدہ نائلہ جو حضرت امیر معاویہ دی بہن ہے، ہاتھ اگے کیتا ہے، تین انگلیاں اپنیاں کٹ گئیاں نے، تین انگلیاں نو کراس کر کے اے تلوار میرے پیارے عثمان دی گردن تک پہنچی۔ آپ دی زبان چو قرآن پڑھ دے پیسان، اللہ اللہ میں قربان جاواں اے جملے قرآن دے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ قُل تُحَاجُّونَنَا فِي اللَّهِ وَهُوَ رَبُّنَا وَرَبُّكُمْ وَلَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ۔ سیدنا حضرت عثمان قرآن پڑھدیاں شہادت پائی، اللہ دے قرآن دی تلاوت کردیاں دنیا تو گئے۔ اور لوگوں کسے دی شہادت دی گواہی میدان بدر چوائے گی، کسے دی گواہی ادھر چوائے گے، عثمان دی گواہی رب دا قرآن دے گا، رب دا قرآن دے گا۔ اللہ اللہ عثمان تیرے برگا مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے برگا مظلوم اور کوئی نہیں۔ کئیاں دناں دا پیاسا، کئیاں دناں دا پیاسا مغموم اور کوئی نہیں۔ ملیا نہ گردہ پانی کتنا ظلم ہے انتہا دا، رتبہ خدا بدایا عثمان باقیادا، عرش پریت چرچا سخیاں دے پیشوادا، رتبہ خدا بدایا عثمان باقیادا۔ قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبهم فأنزل السکینة علیہم وأصابهم فتحا قریبا۔ جتھے لیٹے نے جناب عثمان، اللہ پاک انہاں دی قبر تے قرورہ رحمتاں دا نزول فرمائے، اور سانو نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔